صلی اللہ تعالی علیہ وعلا آلہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. حضرات، ماہ محرم اور ماہ ذی الحج دونوں مہینے قربانیاں اور شہادت دے مہینے گزشتہ خطبہ جمعہ اندر میں بیان کیتا سی
شان سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اور وعدہ کیتا سی کہ دوبارہ جڑا جمعہ پڑھاواں گا وہ دے اندر حضرت عثمان دی شہادت بیان کراں گا. ویسے تسی سمجھ لے ہو کہ میں اللہ دی مہربانی نال ہر مہینے ہر ہفتے بلکہ ہر دن دے حساب نال جمعے پڑھانا. جو ہن دن جا رہے ہیں نا انہاں دنوں اندر سیدنا فاروق اعظم اچھی کہہ دو رضی اللہ عنہ دی شہادت ہوئی اور مینوں بیان کرنی چاہیے. لیکن وعدہ کر بیٹھا سا بہرحال کچھ نہ کچھ تذکرہ صحابی رسول سسر نبی داماد علی فاتح مصر و عراق فاتح شام و ایران شہید مدینہ بلکہ شہید مسجد نبوی سیدنا فاروق اعظم کا بھی تذکرہ کرے گا. حضرات توجہ کرو بغیر تمہید دے بات شروع کریے. حدیث بڑی مشہور ہے. سرکار مدینہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن پہاڑ تے چڑھے. کدے تے چڑھے؟ پہاڑ تے. مدینے دا کوئی پہاڑ سی بعض کہندے نے او دا نام سبیر سی یا سبیر دا معنی ہی پہاڑ ہے. بہرحال پہاڑ تے چڑھے تے آپ کلے نہیں سن. صدیق اکبر بھی نال سن، جناب عمر بھی نال سن، جناب عثمان بھی نال سن رضی اللہ عنہم. پہاڑ تھوڑی جی حرکت کرتا ہے. سرکار فرماندے نے پہاڑ رک جا، پہاڑ ٹھہر جا، پہاڑ اپنی اصل حالت چ آ جا. تینوں نہیں پتا تیری کنڈ تے ایک نبی ہے، ایک صدیق ہے تے دو شہید نے. دو شہید کون نے؟ ہاں جی بولو، ذرا جرت نال بولیا کرو. حضرت عمر اور حضرت عثمان رضی اللہ ہو. ہوں یہاں کی شہادت کون شک کر سکتا ہے جنہوں آمنہ دا لال اپنی زندگی میں شہید کہہ رہے ہیں. پتہ لگیا عمر شہید ہے، عثمان شہید ہے. شہادت دیاں بشارتاں مصطفیٰ دے رہے ہیں.
تے مصطفیٰ بھی اپنی مرضی نال نہیں بولدا، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ ماں جی عائشہ صدیقہ، میں تھانوں بلانا ہے، گرمی شرمی کوئی نہیں، رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا عثمان، پیارے عثمان، انه لعل الله يكمسك كميسا فإن أرادوك على خلعه فلا تخلعه لهم۔ اے عثمان، شاید کہ اللہ تینوں ایک قمیص کرتا پہنائے گا، لوگ اتارن دی کوشش کریں گے، لیکن عثمان تو اپنے گل چو کرتا نہ ہوتا ہے۔ وہ کادا کرتا ہے؟ شہادت۔ کادی قمیض ہے؟ شہادت۔ لوگوں نے کیا سی نا، جدو بلوائیاں نے مدینے تے حملہ کیتا، لوگوں نے کیا عثمان تو 44 لاکھ مربع میل دا حکمران ہے، تو ایک اشارہ کر، بلوائیاں دی ہڈی بوٹی نہیں لبنی۔ بلوائیاں دا تخم نہیں لبنا۔ عثمان نے گو کیا سی، نہیں میں نبی پاک نال وعدہ کیتا سی، نبی پاک نے فرمایا سی اللہ تینوں کرتا پہنائے گا، شہادت دی قمیص پہنائے گا، لوگ اتارنا چاہیں گے، عثمان تو نہ ہوتا ہے۔ میں نہیں لڑنا ہے نہ، دوسرا ہے مدینہ، ہے مدینہ یہ حرم ہے، میں نہیں چاہتا کہ میری وجہ تو کوئی ایک بندہ بھی قتل ہو جائے تو میں قیامت نو مصطفیٰ نو جواب کی دیا گا۔ کیوں جی؟ جو عثمان چاہتے تو مدینے اندر بڑے بڑے صحابہ موجود نے، حضرت علی اسلام دا شیر علی، بلکہ حضرت علی نے تو کیا سی، سونے اجازت تے دیو ایک باری، تسی دیکھو گے بلوائی جانے کی گل ہے۔ لیکن عثمان نے کی کیا سی، علی عثمان جان تے دے دے گا پر مدینے دے حرم تے آنچ نہیں آنے گا۔ توجہ فرماؤ، جمعے دا دن پیارے عثمان رضی اللہ عنہ خطبہ دین واسطے منبر تے تشریف لے گئے۔ باغیاں بلوائیاں نو پتہ لگا، روڑے لے کے، پتھر لے کے، ڈنڈے لے کے سامنے آ گئے، آدھے نے عثمان اسی تیرا خطبہ نہیں سننا، عثمان اسی تیری تقریر نہیں سننی، پتھر مارے، ہاتھ وچ آسا سی، او آسا جڑا میرے مصطفیٰ کو 10 سال رہا، او آسا جڑا صدیق اکبر کو 2 سال رہا، او آسا
جڑا جناب فاروق اعظم کو 10 سال رہا، وہ آسا جڑا جناب عثمان کو 12 سال رہا، ایک درندہ باغی اگے بڑھدا ہے، وہ کھو کے انہوں توڑ دیندا ہے، پتھر نے مارے کہ پیارے عثمان رضی اللہ تعالی بے ہوش ہو کے ممبر تو ڈگ پے، ساتھیاں نے اٹھایا، کسرے خلافت پہ پہنچایا تے پانی وانی پیایا تے میرے ویر ہوش آیا تے فرماندے نے او مدینے والےو دسو مدینے دا کی حال ہے، مدینے والے دا کی حال ہے، کتے کشت و خون تے نبی دے شہر مدینے نہیں ہویا، ادھر آوازاں بلند ہو جاندیاں نے مدینے دیاں گلیاں اندر، مدینے دے بازاراں اندر، عثمان اج دے بعد تیرا مسجد نبوی اندر جانا بند ہے، اے عثمان اج دے بعد تیرا جماعت کرانا بند ہے، اے عثمان اج دے بعد تیرا جمعہ پڑھانا بند ہے۔ کچھ دن گزرے تے باغی اعلان کر دینے اے عثمان اج دے بعد تیرا مدینے دے مٹھے کھوہ دا پانی بھی بند ہے۔ ذرا توجہ کریا جے او مسجد نبوی جی جگہ میرے عثمان نے خرید کے وقف کی تھی، اور او کھو جڑا میرے عثمان نے خرید کے مسلمانوں واسطے وقف کیتا سی، ویکھو ظلم دی انتہا، اج اس مسجد اندر نماز نہیں پڑھ سکتے، مدینے دے مٹھے کھوہ دا پانی نہیں پی سکتے، میرے عثمان دا پانی بند، بولو میرے عثمان دا پانی، تہاڈا نہیں، بولو ذرا میرے عثمان دا پانی۔ ایک دن نہیں محرم آ گیا ہے، لوگ آندے نے حسین دا 3 دن پانی بند ہویا، ایک اٹھیا آندا نہیں جناب 10 دن ہویا، میں کیا میں 20 دن من لینا، مینوں کی اعتراض ہے؟ کیوں جی مینوں ہے کوئی تکلیف؟ مینوں کی اعتراض ہے؟ مینوں کی مسئلہ ہے؟ کوئی 10 دن کہے، کوئی 3 دن کہے، کوئی 20 دن کہے، تو جے سچی گل پوچھ دو تو حسین دا پانی بند ہویا ہی کوئی۔ اللہ دی قسم ہے جے شیعہ دیاں کتابیں چوں نہ ثابت کرا تے آپ دے پیو دا ہی نہیں۔ ہاں جی، حالانکہ حسین دا پانی بند تے جے کوئی آکر آکھے ہویا ہے کہ جی مینوں ہے کوئی مسئلہ، کوئی ہے مینوں تکلیف، کوئی ہے مینوں اعتراض، یا تانوں کسے نوں کوئی اعتراض؟ کوئی اعتراض نہیں۔ عثمان دا پانی بند، میں پڑھیا 1 دن نہیں، 2 دن نہیں، 5 دن نہیں، 10 دن نہیں، 1 مہینہ نہیں، میں پڑھیا 40 دن میرے عثمان دا پانی بند رہا۔ جدا پانی بند ہوئے ہی کوئی نہیں، یا تیرے دعوے دے مطابق 3 دن پانی بند ہوئے، حالانکہ تیریاں کتابیں چ لکھے نہیں بند ہویا۔ چلو جے ہوئے تے تو 3 دن آنے، میں 10 دن منن واسطے تیار ہوں، لیکن سونے میں بڑی دیانتداری نال تیرے کو سوال کرنا چاہنا گا،
جیدہ 10 دن پانی بند ہویا او بہتا مظلوم ہے کہ جیدہ 40 دن پانی بند ہویا او بہتا مظلوم ہے حالانکہ میریاں تے دوویں ہی میریاں اکھاں دے تارے حسین بھی میرے سر دا تاج بولو عثمان بھی میرے سر دا بولو جنوں حسین نال پیار ہے حسین بھی ساڈیاں اکھاں دا تار ہے عثمان بھی ساڈیاں اکھاں دا اوے حسین بھی میرا امام ہے عثمان بھی میرا امام ہے حسین بھی مظلوم ہے عثمان بھی مظلوم ہے عثمان بھی پیاس ہے تیرے عقیدے دے مطابق میں مننا پیا ہوں حسین بھی پیاس ہے عثمان بھی پیاس ہے حسین بھی شہید کرب و بلا عثمان بھی شہید مدینہ حسین بھی صحابی ہے عثمان بھی صحابی ہے اوے حسین میرے نبی کا نواز ہے تے عثمان میرے محمد کا تھوڑا دبا ہے صلی اللہ علیہ وسلم نبی نے حسین کو اپنی گود بٹھا کے آخیا حسین تو جنتی ہے بول ذرا اسی کبھی بے انصافی نہیں کیتی بے انصافیاں تو کرنا ہے نبی نے حسین کو اپنی گود بٹھا کے آخیا حسین تو جنتی ہے میرے مصطفیٰ نے عثمان کو مسجد نبوی اندر ممبر دے سامنے بٹھا کے 27 دفعہ کیا عثمان تو جنتی ہے سونے تو نکل نہیں سکتا کسی پاسے عثمان کا 40 دن پانی بند ہویا کہنے والا کہتا عثمان 40 دنوں تو پیاس ہے عثمان جی کیویں گزارے ہو رہے ہیں تے میرے عثمان دا جواب سن لو فرماندے نے وہ پوچھن والیا عثمان نو جدوں پیاس لگدی ہے میں قرآن پڑھنا شروع کر دینا پیاساں دور ہو جاندیاں نے عثمان تیرے وانگو مظلوم اور کوئی نہیں عثمان تیرے وانگو مظلوم اور کوئی نہیں 40 دنوں دا پیاسا مخدوم اور کوئی نہیں عثمان تیرے وانگو بولو مظلوم بولیا جی یار بولیا جی میرے تک آواز سے پہنچے تو آئی عثمان تیرے وانگو مظلوم اور کوئی 40 دنوں دا پیاسا مخدوم اور کوئی نہیں اگلا جملہ ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا عرش بری تے چرچا عثمان لا یاد رتبہ خدا ودھایا دنیا دے پیشوا ایک دن مقام دی چھت تے چڑھیا ہے فرماتے نے بازیو
جو تہاڈا دل چاہے کریا جائے، پر میں تہاڈے کولوں دو چار سوال کرنا چاہنا۔ جس مسجد اندر مینوں نماز پڑھن تو روکیا جائے، جگہ کنے خریدی ہے؟ آدھے نے عثمان جے سچ پوچھنا تے تو خریدی ہے۔ کیوں جی؟ الفضل ما شہادت بالاعداء، خوبی ہوندی ہے جنوں بگانے دشمن بھی مان لے۔ اے باغیو، جس خوں دا پانی بد کیتا جائے، اے تو کنے خریدے ہیں؟ آدھے نے عثمان تو خریدے ہیں۔ فرماتے نے باغیو، میں رب دا واسطہ دے کے پوچھنا چاہنا ہوں، نبی پاک پہاڑ تے چڑھے، صدیقو فاروق تے میں بھی نال سا، پہاڑ حرکت کردا، نبی پاک پہاڑ نو ایڑی مار کے فرماندے نے پہاڑ رک جا، تیرے تے ایک نبی ہے، ایک صدیق تے دو شہید نے۔ نبی پاک نے کنوں شہید آکھیا؟ آدھے نے عثمان جے سچ پوچھنا تے تینوں شہید آکھیا؟ آپ فرماندے نے باغیو، میں رب دا واسطہ دے کے پوچھنا وا، ایک دن نبی پاک نے ادھر ویکھو میرے ول، چندے دا اعلان فرمایا، صحابہ غزوہ تبوک کے چندے دی لوڑ ہے، پیسیاں دی لوڑ ہے، سواریاں دی بڑی تھوڑ ہے، تے سواریاں دیو، چندہ پیش کرو۔ سب تو پہلے میں اٹھیا، سونیا علیہ مئۃ بعیر ما اقطابها وآلاسها، سونیا بما سازو سامان 100 اونٹ میرے، عثمان ہور بھی لوڑا میں، سونیا 200 اونٹ میرے، عثمان علی ہور بھی لوڑا میں، سونیا 300 اونٹ میرے۔ توجہ کریا جے ذرا، نبی پاک منبر تے کھڑے نے، آقا مسکرا کے فرماندے نے، ما ذر عثمان ما عمل بعد اليوم، عثمان آج دے بعد تو نیکی کر نہ کر، اللہ نے جنت تیرے تے واجب فرما دیتی ہے۔ پھر کہو سبحان اللہ۔ وہ باغیو، نبی پاک نے جنت کنوں کیا ہے؟ عثمان بالکل تینوں کیا ہے؟ نبی پاک نے شہید کنوں کیا ہے؟ عثمان دی تینوں کیا ہے؟ فرماتے نے باغیو، پھر مینوں کیوں مار دے ہو؟ میرے قتل تے کیوں در پہن دے ہو؟ لیکن انہاں ظالماں درندیاں دے دل تے میرے عثمان دے واز دا کوئی اثر نہ ہویا۔ آؤ واپس تشریف لے جاندے نے، رات پہ جاندی ہے، جمعے دی رات تے پیارے عثمان اپنے گھر وچ لیٹے نے، خواب اندر مصطفیٰ دے دیدار ہو جاندے نے۔ اللہ سانو بھی نبی دے دیدار کرائے، اللہ سانو بھی مصطفیٰ دیاں زیارتاں نصیب فرمائے۔ اور جے نبی دا دیدار چاہنا ہے تے نبی دی حدیث پڑھیا کر۔ دو چار جمعہ میرا انٹرویو ہویا، انہوں نے سوال کیتا جی دسو تانوں نبی پاک دی زیارت کنی دفعہ ہوئی ہے؟ میں کہا اے دا جواب نہیں میں دینا۔ میں کیا آج تو 6-7 سال پہلے میں 2-4 جلسے ایسے 10 بیٹھا سا، تے پھر میں بڑی پریشانی ہوئی، پھر بڑی اداسی ہوئی، میں 2-2.5 سال پریشان رہا۔ میں کیا خونتے میں ادو تے مشکات حفظ کی تھی سی، ہن تے بخاری پڑھی ہے، ہن تے اللہ دی خاص مہربانی ہے، پر میں دسنا نہیں۔ اللہ یا اللہ جنہیں بیٹھے ہیں خواب چی مصطفیٰ بکھا دے۔ مصطفیٰ دی زیارت ہو گئی، صدیق و فاروق بلال نے، آقا رو رہے، آقا فرماندے نے پیارے عثمان، اے میری اکھاں دے تارے عثمان، اے میرے دلارے عثمان، اے میری دو بیٹیاں دے خامد عثمان رضی اللہ عنہ، 40 دنوں تو پیاسا رہ رہے ہیں۔ عثمان میرے نبی رو کے فرماتے ہیں، عثمان جلدی آ جا، آج شام
کوثر تے محمد دے نال تیریاں افطاریاں دا بندوبست فرما دتا ہے۔ میرے عثمان اٹھے، اپنی بیوی سیدہ نیلہ نو بلا دینے رضی اللہ عنہ، فرما دینے نی نیلہ میں تیرے کلو بچھڑ جانا ہے، نی نیلہ میں تیرے کلو جدا ہو جانا ہے، نی نیلہ میریاں تیریاں جدائیاں پہ جانیاں میں شہید ہو جانا ہے۔ سیدہ نیلہ دیاں چیخاں نکل جاندیاں نے، فرماندیاں نے پیارے عثمان گلاں کجدیاں کر دے ہو، باغی تھوڑا وال بھی ونگا نہیں کر سکتے۔ آپ فرماندے نے نی نیلہ نبی پاک مینوں ہونے ہونے ملے نے، آقا شہادت دیاں خوشخبریاں دے رہے نے، نبی مینوں حوض کوثر تے بلا رہے نے۔ اور دن چڑھیا تے میرے عثمان اپنا ایک خاص پنجابہ منگوا لیندے نے، وہ پہن لیندے نے، زیب تن فرما دے نے، جمعے دا دن نے، جمعے دا صبح دا ٹائم تے جمعے دا دن نے، تے مدینہ شہر مدینہ تے قرآن پڑھنا شروع کر دیندے نے، سامنے قرآن رکھ لیندے نے، اللہ اللہ پتہ ہے لگا آخری ویلے میرے عثمان نے قرآن نہیں چھڑیا تے آخری ویلے میرے عمر نے بھی بولو نماز نہیں چھڑی۔ عثمان نے جان دیتی، قرآن دی تلاوت کردے ہوئے جان دیتی۔ میرے فاروق نے بھی جام شہادت نوش کیتا تے نماز پڑھدے ہوئے جام شہادت نوش کیتا تے قربان جاواں صدقے جاواں کرب و بلا دے میدان اندر محرم دی 10 تاریخ اندر میرے حسین نے بھی تے میرے حسین دے ساتھیاں نے شہادت دا جام نوش کیتا تے نماز دی حالت تے شہادت دا جام نوش کیتا۔ اللہ اللہ قرآن پڑھنا شروع کر دیندے نے، اچانک 4 باغی 4 بلوائی دیواریں ٹپ کے اندر داخل ہو جاندے نے، میرے عثمان تے یکدم حملہ کر دیندے نے۔ محمد بن نبی بکر اگے بڑھ دے، میرے عثمان دی داڑھی پکڑ دے، آپ دے ول ویندے نے، فرماندے نے او تو تے میرا بھتیجا ہے، او تو تے میرے ویر دا پتر ہے، او تو تے میرے برا صدیق دا بیٹا ہے، او تیرے تے مینوں امیداں نہیں سن، بھتیجا تیرے تے مینوں توقع نہیں سن۔ او بھتیجا میری داڑھی چھڑ دے، اے جڑی چٹی داڑھی ہے، اے جڑی سفید داڑھی ہے، اے دے بڑے تقدس نے، اے دے بڑے احترام نے، اے دے بڑے حیا نے، اے دیاں بڑیاں قدر نے۔ محمد بن نبی بکر شرما کے پیچھے ہو جاتا ہے، ایک ظالم کنانہ بن بشر لوہے دی لاٹھی میرے عثمان دے سر وچ ماردا ہے۔ 82 سالہ بڈھا عثمان لاٹھی کھا کے بے ہوش ہو کے زمین تے گر گئے تے زبان تے پڑھدے جا رہے نے، بسم اللہ توکلت علی اللہ۔ سادان بن حمران لگے بڑھدا ہے، دھاری دار خنجر نال حملہ کردا ہے، میرے عثمان زخمی ہو گئے، خون دے فوارے چل پے، قرآن کول رکھیا ہوئے ہے، اور میرے عثمان دے خون نال اللہ دا قرآن رنگین ہو جاتا ہے۔ اوے میں کیا کرنا، تو زخمی ہوئے، تیرا خون گلیاں اندر ڈگے، تو زخمیوں میں تیرا خون کسے بازار اندر ڈگے، اور تو زخمیوں میں تیرا خون کسے سڑک تے ڈگے، تو زخمیوں میں تیرا خون بالا کوٹ اندر ڈگے، میرا علامہ زخمی ہوئے اور علامہ دا خون اور میاں قلعہ لکشمن سنگھ اندر ڈگے، یزدانی نو خنجر لگن، یزدانی دا خون کاموگی دی مسجد دے سامنے ڈگے، لیکن قربان جاوا عثمان زخمی ہوئے تے میرے عثمان دا خون اللہ دے قرآن تے ڈگے۔ پتہ لگا خون بھی قیمتی تے جدے تے ڈگ رہا ہے وہ قرآن بھی۔
تاج نام اترے لہو کے قطرے قرآن میں سمیٹے. چلو جی نہیں بولنا تو میں نہیں سنا دا. ہاں جی ایک بار پھر چیک کر لینا دوبارہ. اترے لہو کے قطرے قرآن میں سمیٹے فَسَيَكْفِيكَهُمْ بِبِسْتَرْ جا کے لیٹے. ماشاءاللہ. اترے لہو کے قطرے قرآن میں سمیٹے فَسَيَكْفِيكَهُمْ بِبِسْتَرْ جا کے لیٹے. کردار تلاوت کردار تلاوت کردار تلاوت ہر قطرہ باوفا عرش بری تے چرچا عثمان باحیا. جس دا حیا کریں دے جس دا حیا کریں دے پلکاں دے نور سارے. پنڈلی چھپا کے آقا پنڈلی چھپا کے آقا فرمایا دان اشارے. پنڈلی چھپا کے آقا فرمایا دان اشارے. کیوں نہ حیا کریں پھر کیوں نہ حیا کرے پھر سرتاج انبیاء دا. بولو عرش بری تے چرچا عثمان باحیا دا. آکھو تے ہور بھی سناواں. جود و سخا دا پتلا علم و حیا دا پیکر. جود و سخا دا پتلا علم و حیا دا پیکر. جود و سخا دا پتلا علم و حیا دا پیکر. بعد از صدیق و عمر دے ہر اہل ماتو برتر. بعد از صدیق و عمر دے ہر اہل ماتو برتر. دنیا تے کوئی نہیں ہم سر دنیا تے کوئی نہیں ثانی سخیاں دے بادشاہ دا. بولو عرش بری تے چرچا سارے بولو عثمان باحیا دا. جے تھوڑی توجہ ہوئے تو میں ایک اور جملہ دیاں ایک اور شعر تھوڑی نظر کراں. سرکار جی نہ ہوں میں نہ طواف کر ساں. یاد جے نا یہ کدوں آکھیا سی حدیبیہ دے موقع تھے جدو مکے گئے سن نا سفیر بن کے مصطفیٰ دے. ابو سفیان آدھا عثمان تو ایک نہیں 100 طواف کر پر تیرے محمد نو نہیں اجازت دے سکتے صلی اللہ. تو عثمان کی آمد ہے سرکار جی نہ ہوئے تھوڑا جا کھولی آواز. سرکار جی نہ ہوئے میں نہ طواف کر ساں. سرکار جی نہ ہوئے میں نہ طواف کر ساں. محبوب نال جی سو محبوب نال مرسا. محبوب نال جی سا محبوب نال مرسا. سبحان اللہ سبحان اللہ. محبوب نال جی سا محبوب نال مرسا. عاشق دے دل تے کتنا ہاں عشق مصطفیٰ دا. عرش بری تے چرچا عثمان باحیا دا. اور اگے چلا. جس نو رسول اپنے بخشے دو نور لین
جس نو رسول اپنے بخشے دو نور لین، جس نو رسول اپنے، ایک ایک لفظ سونے دے پانی نہ لکھن والا ہے، جس نو رسول اپنے بخشے دو نور لین، جس نو رسول اپنے بخشے دو نور لین، مومن تہوں تا آندن، مومن تہوں تا آندن عثمان ذی-النورین، مومن تہوں تا آندن عثمان ذی-النورین، کتنا ہے خوش نصیبہ، کتنا ہے خوش نصیبہ آقا دے دل ربا دا، بولو ذرا عرش بری پہ چڑھ جا عثمان باحیا دا، اسلام تے غمی نے خرچ کیتے ہزار، اسلام تے غمی نے خرچ کیتے ہزار، کئی بار جس نے دیتیاں شتراں دیاں قطار، اونٹ شتر، کئی بار جس نے دیتیاں شتراں دیاں قطار، مسجد نبوی دا سہن، مسجد نبوی دا کیتا کس نے سہن کشادہ، ذرا مینوں ہور اگے چلن دے، حالانکہ میں شعر بڑے گھٹ پڑھنا وا لیکن اے مینوں چنگے ہی بڑے لگے، میں کہ آج سارے سنانے نے، ہر اہل ماں تے جس دا تا حشر احسان، ہر اہل ماں تے جس دا تا حشر، تا حشر، تا حشر احسان، مدنی دے دل ربا نے کیتا جمع قرآن، بولو ذرا مدنی دے دل ربا نے کیتا جمع قرآن، مدنی دے دل ربا نے، اور مدنی دے دل ربا نے، اور مدنی دے دل ربا نے کیتا جمع قرآن۔ اگلا جملہ، دشمن جو ہے غمیدہ، دشمن جو ہے غمیدہ منکر نبی خدا دا، پانی نہ دے کوئی پیرے لگائے گئے ہم، پانی نہ دے کوئی، پانی نہ دے کوئی پہرے لگائے گئے ہاں، اٹھیا جدو جنازہ پتھر وسائے گئے ہاں، پانی نہ دے کوئی، پانی نہ دے کوئی پہرے لگائے گئے ہاں، اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے ہاں، کیتا شہید جس نے اٹولا بن سبادہ، ایک ظالم اگے بڑھدا ہے، اللہ دے قرآن نو ٹھڈا ماردا ہے، قرآن دور سٹ دیندا ہے، چونیاں والیا جمعے دا ٹائم مینوں بالکل نہیں چلن دیندا، پتہ اے لگا جڑا عثمان دا گستاخ او قرآن دا گستاخ، ایک ظالم اگے بڑھدا ہے عمر ابن الحکم،
میرے عثمان تے تلوار دا وار کردہ بیوی دوڑ کے آئی اپنے خامد رو بچان واسطے اگے بڑھ دیا میں ظالم نے تلوار ماری اما جی لیلا دے ہاتھ دیاں 3 انگلیاں کٹ کے زمین تے ڈگ پئی میرے عثمان آسمان والا چک دینے فرما دینے یا اللہ میری بیوی دیا حفاظت کری اے میرے ربا جس ظالم نے میری بیوی نو دکھ دیتا ہے وہ دے ہاتھ توڑ دے پیر توڑ دے اس لعین خبیث بے ایمان نو جہنم اندر داخل کر دے میرے عثمان شہید ہو گئے 44 لاکھ مربع میل جو حکمران شہید ہو گئے آگو انا للہ و انا الیہ راجعون جان رہے ہو نا ایویں 5-7 منٹ میری گل سن لے جس عورت دا خامد مر جائے جڑی بیوی بیوہ ہو جائے مینو اجت کہہ دیو جس بیچاری دیاں محبت دیاں پینگاں ٹوٹ جائے جدے پیار دے سہارے کھس جائے جیڑی بیوہ ہو جائے اور تسلی دین واسطے کوئی نہ کوئی آیا کر دے کدی او دا باپ آندا کدی او دا وڈا بھائی آندا کدی امام تے خطیب تے او دا مرشد تے پیر تے استاد آندا کدی پنڈ دا چودھری آندا کدی محلے دا سردار آندا 3 دن گزر گئے سیدہ لیلا خامد دی لاش تے بیٹھ کے چیخا مار رہی نے کوئی تسلی دین والا نہ آیا تیسرا دن دوپہر دا ٹائم اچانک دروازہ کھڑکیا میری ماں نے سمجھا شاید کوئی عثمان دا غمخوار وفادار آیا ہوئے دوڑ کے دروازہ کھولیا ایک درندہ اندر آیا آ کے میرے عثمان دی لاش سے کھڑا ہو جاندے پہلے گالیاں کڑ دے بکواس کر دے تے پھر میرے عثمان دے چہرے تو کپڑا ہٹا کے اپنے نجس گندے ہاتھ نال میرے عثمان دے چہرے تے تھپڑ مار دے گالیاں دیندہ دیندہ واپس چلا جاتا ہے میری ماں دیاں ڈیکاں نکل گئیاں چیخاں نکل گئیاں اتھے ہی بس نہیں ادھر باغی مدینے دیاں گلیاں اندر اعلان کر دینے جڑا عثمان دا جنازہ اٹھائے گا انہوں قتل کر دیتا جائے گا جڑا عثمان کو دفن کرے گا انہوں قتل کر دیتا جائے گا 1 دن 2 دن 3 دن تیسرا دن میاں عصر دا ویل ہے عصر دا ٹائم ہے ایک بی بی آ رہی ہے دوڑی ہوئی آ رہی ہے روتی ہوئی آ رہی ہے چلا دی ہوئی آ رہی ہے چیخا مار دی ہوئی آ رہی ہے ویکھو تے صحیح بی بی کون ہے پتہ لگا کہ سیدہ ام حبیب رضی اللہ تعالی عنہا یہ میرے محمد دی حرم پاک یہ میرے محمد دی زوجہ محترم ہے یہ سیدہ معاویہ دی بہن ہے یہ دنیا دے مومنہ دی ماں ہے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا مسجد نبوی دیاں سیڑھیاں تے آ کے کھلو گئیاں فرما دیا میں باغیو اوے باغیو اوے عثمان دا جنازہ اٹھان دی اجازت نہ دین والے ہو باغیو سن لو اگر آج تسی عثمان دا جنازہ اٹھان دی اجازت نہ دیتے سن لو میں ام حبیبہ ہاں میں ام حبیبہ ہاں میرا نام ام حبیبہ
سیانے انہیں سیانے تے جنہیں نہیں پہچانے میرا نام حبیب ہے، میں رسول اللہ دی بیوی میں مصطفیٰ دا حرم ہاں، میں دنیا دے مومنہ دی ماں، میں ابو سفیان دی بیٹی ہاں، میں امیر معاویہ دی بہن ہاں، میرا نام حبیب ہے۔ باغیو سن لو، اگر اج تسی عثمان دا جنازہ اٹھا دی اجازت نہ دیتی، کن کھول کے سن لو، محمد دی بیوی سر تو دوپٹہ اتار کے مدینے دے بازار آ جائے گی، مصطفیٰ دی بیوی اج ننگے سر ہو کے میدان آ جائے گی۔ باغیوں نے سمجھا اگر رسول اللہ دی بیوی میدان اندر آ گئی، آسمان پھٹ جائے گا، زمین پھٹ جائے گی، اللہ اللہ آفتاب و مہتاب بے نور ہو جائیں گے، قیامت سورہ قائم ہو جائے گی۔ آدھے میں حبیبہ چنگا تینوں اجازت ہے، جدو اجازت ملیاں چند صحابہ نے میرے عثمان دا جنازہ چکیا ہویا ہے، انہاں اندر جناب علی نے، جناب حسن تے حسین نے، محمد بن نبی طلحہ دی نے، زبیر بن مطعم نماز جنازہ پڑھا دینے، کل 17 صحابہ نے رضی اللہ عنہم اجمعین میرے عثمان دا جنازہ لے کے جنت البقیع کی طرف جا رہے ہیں۔ اللہ جب میرے عثمان دا جنازہ روضہ رسول دے قریب پہنچیا، میرے محمد دی قبر پاک دے قریب پہنچیا، روضہ پاک دے قریب پہنچیا، آواز ہوندی ہے او روضے اندر سوڑ والیا، او روضہ پاک اندر، او روضہ مقدس والیا، اج ذرا سر اٹھا کے ویکھ سی، اج کدا جنازہ جا رہا ہے، بے بسی دے عالم اندر، مظلومیت دے عالم اندر، بے کسی دے عالم اندر، اج کدا جنازہ جا رہا ہے، اج تیرے دورے داماد دا جنازہ جا رہا ہے، اج تیریاں دو بیٹیاں دے شوہر دا جنازہ جا رہا ہے، اج او دا جنازہ جا رہا ہے جڑا مدینے دیاں گلیاں وچ ٹردا ہوندا سی، سونے تو فخر نہ لاندا ہوندا سی، لوگوں جنہیں جنتی ویکھ لے میرے عثمان ویکھ لو، ذرا دیکھو تو سی کی دا جنازہ جا رہا ہے۔ باغیاں نو پتہ لگا آدھے جنت البقیع اندر نہیں دفن کرن دینا، ظالم مکانہ دیاں چھتاں تے چڑھ گئے، میرے عثمان دے جنازے تے پتھر مار دینے، وٹے مار دینے، اٹیاں روڑیاں دی بارش کر دینے، ہائے تیرا جنازہ چونیاں دی کسے گلی وچوں گزرے، چونیاں دے کسے بازار وچوں گزرے، لوگ تے پھلا دی بارش کرن، لوگ خوشبو چھڑکن، میرے عثمان دے جنازے تے لوگ پتھر برساندے جا رہے، آخر صحابہ موقع پا کے جنت البقیع دے کونے اندر دفن کر دیندے نے۔ لوگوں جنت البقیع قبرستان ہے جتھے نبی پاک دے 10,000 صحابہ دیاں قبراں، جنت البقیع قبرستان ہے جتھے اما حلیمہ دی قبر، جنت البقیع قبرستان ہے جتھے امام مالک دی قبر، جنت البقیع قبرستان ہے جتھے جناب عثمان دی قبر، جنت البقیع قبرستان ہے جتھے ساڈے علامہ صاحب دی قبر، کہہ دو رحمت اللہ ہے تو تڑپ جاب دے قائد دا نام سن گے، تائیں تے میں اعلان کردہ پھرنا وا، جب تک سورج چاند رہے گا، بولو نا ذرا، جب تک سورج چاند رہے گا، میرا علامہ تیرا نام رہے گا، قیامت دا دن ہوئے گا، شہید اللہ دے دربار میں پیش ہوں گے، کسی دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا، کسی دی شہادت دی گواہی احد دا میدان دے گا، کسی
کسے دی شہادت دی گواہی کوفے دیاں گلیاں دین گیاں کسے دی شہادت دی گواہی کرب و بلا دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی مکے دا چوک دے گا کسے دی شہادت دی گواہی مدینے دے بازار دیں گے کسے دی شہادت دی گواہی مسجد نبوی دا منبر و محراب دے گا میں صدقے جاواں عثمان دی شہادت دی گواہی رب دا قرآن دے گا بس بھائی سونے ہو راضی رہو آباد رہو خوش رہو جمعہ دا ٹائم ختم اللہ تعالیٰ سلامت رکھے آباد رکھے جو عید پڑھی سی وہ دا شان نزول بیان نہیں کر سکیا ہاں جی کدی موقع ملیا لقد رضی اللہ عن المومنین انشاءاللہ پھر تنوں او دے بھی موتی دیاں گا اور بڑے انوکھے موتی تے بڑے انوکھے پھول انشاءاللہ تواڈے دامنہ دی زینت بناواں گا اللہ جو سنیا سنایا ہے عمل دی توفیق عطا فرمائے صحابہ اہل بیت امہات المومنین اللہ سے سچی محبت نصیب فرمائے تو میرا اگلا جمعہ ہوئے گا شان حسین اور شہادت حسین آؤ گے انشاءاللہ اگلا جمعہ شان حسین اور شہادت حسین رضی اللہ عنہ اللہ سلامت رکھے اللہ دنیا آخرت دیاں بھلائیاں نال مالا مال فرمائے وآخر دعوانا الحمدللہ رب